بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا محمد یا علی یا بی بی فاطمہ یا حسن یا حسین یا زین العابدین یا محمد و باقر حضرت امام جعفر صادق علیہ السلام امام موسیٰ کاظم علی رضا محمد تقی علی نقی حسن عسکری محمد مہدی آخر الزمان آخر الزمان آخر الزمان میرا مولا ہر مومن مسلمان دی خیر فرما میرا مولا ہر تے بچن دی خیر فرما میرا اللہ ہر مومن مسلمان دیا جو پریشانیں دور کرے اللہ بے اولادہ کو اولاد نا مرادہ مراد دکھ والدہ دکھ دور کرے جو نہت قیدین امام موسیٰ کاظم دی قید واسطائی میرا مالک انہیں نہ قیدہ رہا فرما مولا سجاد دے دکھاں دا واسطائی کوئی گھر ہیں جن کوئی ہسپتال ہیں جن میرا مولا انہوں نے کلی صحت عطا فرما میرا مالک پاک خیر دے خالی ولن دا واسطے اللہ ہر تے پردے سلامت فرما میرا مالک ہر مومن مسلمان دی خیر فرما اے پہلوانہ دی خیر فرما جڑے لوگ ساڑے نال تاون کریں جڑے نہیں کریں دے میرا مالک انہاں دی کھٹی کمتی مال جان دت پتر اضافہ فرما میرا مالک رحمت للعالمین صدقہ محمد آل محمد دا واسطائی حضرت امام حسین علیہ السلام دے آخری سجدے دا واسطائی اللہ ساڑے حال دے کرم فرما حضرت آباد دے وفامے دا واسطائی میرا مولا جو ساڑیاں پریشانیں دور فرما علی اکبر دی جوانی دا واسطائی جو جوان انہوں نے کلی سیات عطا فرما علی اصغر دی صغیرت دا واسطائی جو صغیر بچے انہوں نے کلی سیات عطا فرما امیر قاسم دی شہادت دا واسطائی مالک وہ جوان دا واسطہ لیندہ بیٹھائیں جائے پہلے قربانی دیتی ہے میرا مالک امام حسن علیہ السلام دے امیر قاسم دی شہادت دا واسطہ اللہ جو پریشان انہیں پریشانیں دور فرما جو بے اولاد انہوں کو اولاد نرین عطا فرما اللہ ہر مومن مسلمان دی خیر فرما آخر خیر باطل خیر ظاہر خیر عمل خیر اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلو علیہ وسلم تسلیما لا الہ الا اللہ نعرہ حیدری نعرہ تکبیر یہ نعرے ترائے نال ایک دھرتی خوش تھی دیئے میں دعا واسطے کیوں سدے میں دا ہوندے جے کا تکا اے شاید گھرانا ہے آج پتہ کیندا واسطہ دے کے دعا منگی جی اللہ سن سی ضرور نعرہ رسالت جڑے ملے دیکھنا ہے وہ نعرہ مرا ہے جڑے نہیں آئے تے ٹھیک ہے پہلے آون دے مہربانی نعرہ حیدری پاکستان ایک علاقے دے نال تاری مارو جو آئے جاگ پیری پیر کالونی والے